الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا رزق دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی دے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
سامعین و سامعات، گزشتہ جمعاتوں اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں او خصوصیات جڑیاں کسے اور دے حصے اندر نہیں آئیاں، بالخصوص اللہ تبارک و تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عطا فرمائیاں۔ حضرات، اس دنیا کائنات اندر اللہ تعالیٰ نے جتنی بھی مخلوقات اور دیگر اشیاء پیدا فرمائیاں نے نا، انہاں سب وچوں کسے نہ کسے تے ترجیح مقام او دی عظمت شان ہے۔ جیسا کہ جتنا بھی دنیا دا رقبہ کارپیٹ تے سارا اللہ نے بچھایا ہے، لیکن ساری دنیا مل کے مدینے دی زمین دا مقابلہ نہیں کر سکتی۔ حضرات، پتھر پہاڑ طرح طرح دے اللہ تعالیٰ نے بنائے نے، لیکن تمام پتھر اور پہاڑ مل کے حجر اسود دی ایک کینکر دا مقابلہ نہیں کر سکتے۔ پانی جتنے بھی نے اللہ تعالیٰ نے پیدا فرمائے نے، لیکن تمام پانی مل کے زم دی ایک بوند دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ دن تے سارے مہینے سارے اللہ پاک نے بنائے نے، تمام مہینے مل کے رمضان المبارک دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ جس طرح ہفتے تے سارے اللہ تعالیٰ نے بنائے نے، دن بھی اللہ نے بنائے نے، لیکن تمام سال دے دن، ہفتے دے دن مل کے جمعۃ المبارک دے دن دا مقابلہ نہیں کر سکتے۔ اسی طرح راتاں اللہ نے بڑیاں عظمت والیاں اور فضیلت والیاں بنائی ہیں، لیکن لیلۃ القدر دی رات دا مقابلہ پورے سال دیاں راتاں نہیں کر سکتی ہیں۔ حضرات، آسمانی کتاباں تے دیگر اور صحیفے اللہ تعالیٰ نے ہی اتارے نے، لیکن تمام آسمانی کتاباں اور صحیفے مل کے جس طرح قرآن پاک دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرات، اسی طرح مقام، شان، عزت، بلندی، رتبہ سارے نبیاں نو رب نے دتا ہے، پر جناب محمد دی عظمت دا مقابلہ نہیں کر صلی اللہ علیہ وسلم۔ تو حضرات، آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جڑیاں خصوصیات عطا فرمائیاں نے، 18 خصوصیات گزشتہ جماعت دے اندر سماعت فرما چکے ہو۔ اج 19ویں خصوصیت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جو بالخصوص اللہ تعالیٰ نے نبی پاک نو عطا فرمائی ہے۔ حضرات، یاد رکھیے، نبیاں نو اللہ تعالیٰ معجزات عطا فرماندا ہے۔ معجزے دا مطلب یہ ہوندا ہے کہ نبی تو علاوہ کسے اور دے ہاتھ تے او کام سرزد نہ ہوئے جڑا اللہ پیغمبر دے ہاتھ تے کر دے وے، یا پیغمبر دی ذات نال خاص کر دے وے، انہوں معجزہ کیا جاندا ہے۔ حضرات، یاد رکھیے، دین اسلام نو بہت آسانی دے نال سمجھیا جا سکتا ہے۔ اگر تسی نبی پاک دے معجزات دا غلط مطلب لبو گے تے پھر بھی گمراہ ہو جاؤ گے۔ ہن سوال پیدا ہوندا ہے، جی نبی پاک دے معجزات دا مطلب کیویں غلط لیا جا سکتا ہے، گمراہی کیویں ہو سکتی ہے؟ عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے معجزہ دکھایا، عیسائیاں نے مطلب غلط لیا، گمراہ ہو گئے۔ یعنی کہ نبی انبیاء کرام دے جڑے معجزات نے انہاں نو اسی طرح سمجھنا ہے جویں اللہ تعالیٰ نے سمجھایا ہے، اور جو بات اللہ تعالیٰ نے انہاں اندر سمجھان دی سانو کوشش فرمائی۔ تو حضرات، آئیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خصوصیت وچوں 19ویں خصوصیت اے وے کہ اللہ تعالیٰ نے فرمایا، سونیا تانوں اساں تہاڈی زندگی دے
اگلے پچھلے جتنیاں کمیاں کوتاہیاں اونچ نیچ نے اساں ساریاں ہی معاف کر چھڑیاں نے۔ یاد رکھو پیغمبر دی ذات معصوم ہوندی ہے، گناہ سرزد نہیں ہوندا، لیکن کتے نہ کتے چھوٹی موٹی بھول چک ہو جانا اے پیغمبران دا شیوا ہے۔ جویں بابا جی آدم علیہ السلام کولوں جنت دے اندر پھل کھا لیا، حضرات اے اللہ دی منع کردہ چیز نو نبی نے جا کے کھا لیا، گناہ نہیں کیتا لیکن اللہ تعالیٰ دی نافرمانی اندر تے آگئے۔ یعنی کہ چھوٹی موٹی بھول چک نبیاں کو ہو جایا کر دی ہے، لیکن اللہ تعالیٰ اپنے نبیاں نو جلد ہی معاف کر دیندے۔ پھر نبی پاک آدم علیہ السلام نو جلد اللہ نے کلمات سکھائے پھر معاف کر دیتا۔ اسی طرح ہی فرمایا سونےو اساں تہاڈی زندگی دے اگلے پچھلے چھوٹیاں موٹیاں اونچ نیچ کمیاں کوتاہیاں ساریاں ہی معاف کر چھڑیاں نے۔ حضرات آئیے ذرا غور کر دے جانا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم 19 نمبر 19 خصوصیت آمینہ دلال دیئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، آقا فرمان دینے وَعَسَا آدم ربہ فغوائے ثم اجتباہ ربہ فتاب علیہ وحدائے۔ اللہ تعالیٰ نے آدم علیہ السلام دیو سے بات دا ذکر فرمایا ہے، فرمایا جدو آدم علیہ السلام نے اللہ دی منع کردہ چیز نو چھو لیا ہے، اللہ تعالیٰ آدم علیہ السلام ناراض ہوئے۔ آدم علیہ السلام فرماندے نے ربا میں تیرا بندہ ماں، اللہ جے تسا میں نو صراط مستقیم نہ دکھایا ہے، اللہ جے تسا میں نو معاف نہ کیتا تباہ و برباد ہو جاواں گا۔ اللہ نے فوری کلمات سکھا دیتے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ تعالیٰ نے فوری اپنے رسول اپنے پیغمبر نبی آدم علیہ السلام بابا جی آدم نو استغفار دے جملے سکھا دیتے۔ آدم علیہ السلام نے استغفار کرنی سکھا دیتی ہے۔ حضرات آئیے آمینہ دلال علیہ السلام جناب عطاب ربا رحمت اللہ تعالیٰ فرمان دینے، میں عبید بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ کو لو پوچھیا ہے۔ عبید بن عمیر نے میں نو بیان کیتا ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میں نہ دے کول بیٹھا تے میں ماں جی نو سوال کیتا ہے، میں آکیا ماں جی نبی پاک دی زندگی دا کوئی ایسا واقعہ سناؤ، نبی پاک دی زندگی دا کوئی انمول جی بات کوئی انمول واقعہ سناؤ نا۔ فرمان دینے عبید بن عمیر دینے جدو میں انی گل کیتی ماں جی عائشہ رون لگ پئیاں، ماں جی عائشہ دیاں سسکیاں بج گئیاں نے، ماں جی عائشہ نے رونا شروع کر دیتا ہے تے فرمان دیاں نے عبید بن عمیر ایک رات آمینہ دلال اپنے بستر تو اٹھے نے، آقا علیہ السلام دے نال میں بھی اٹھ پینی ہے۔ آقا فرمان دے نے عائشہ تو آرام کر میں آج اپنے رب نال گلاں کرن لگا ہاں، نہیں عائشہ میں اپنے رب دے نال کال ملان لگا ہے تے ماں جی عائشہ فرمان دیاں نے سونے ہو عائشہ نو تہاڈی خوشی نالوں بڑھ کے کوئی خوشی نہیں ہے، لیکن سونے ہو میں تہاڈے قریب رہاں بڑی خوش رہنی ہے، خدا را مینوں اپنے کول ہی بہن دیو، کیونکہ آمینہ دے لال اس قدر نزدیک نبی پاک دے اشارہ کر دیاں رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک روایت اندر ہوندہ ہے آمینہ دے لال تہجد دی نماز پڑھیا کر دے، ماں جی عائشہ دے سامنے بستر ہویا کر دے تے جڑی ماں جی عائشہ دے پاؤں نے نبی پاک دے مسلے دے سجدے والی جگہ تے ہویا کر دے، جدو آمینہ دے لال نے سجدہ کرنا ہوندہ
سجدے واسطے آقا نیچے جھک دے تے سیدہ عائشہ دے پاؤں نو یا جناب والا جسم نو ہاتھ لگان دے ماں جی اپنے پاؤں کٹھے کر لیندیاں سائیڈ تے کر لیندیاں نبی پاک سجدہ دے دیا کر دے حضرات اس قدر ماں جی نبی پاک دے قریب رہا کر دیاں تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے عبید بن عمیر میں نبی پاک دے نال ہی اٹھ پینی ہے میں ویکھیا آمینہ دے لال نے وضو بنائے آمینہ دے لال وضو بنا کے تے اپنے رب دے سامنے مسلے تے کھڑ جاندے آمینہ دے لال نے قیام شروع کر دیتا ہے تے عبید بن عمیر آمینہ دے لال اتنا زیادہ روئے نبی پاک دی داڑھی مبارک تر ہو جاندی ہے نبی پاک دی داڑھی مبارک پج جاندی ہے عبید بن عمیر نبی پاک پھر بھی روئی جا رہے آمینہ دے لال اتھرو بہائی جا رہے تے سیدہ عائشہ فرماندیاں نے عبید آمینہ دے لال دی آنسو بہا کے داڑھی تاری نہیں ہوئی ہے اے جیڑا کمیز دا اگلا حصہ ہے اگلی سائیڈ ہے تھوڑا جنہ کپڑا ہے نبی پاک دے آنسوان دے نال ایک کپڑا بھی پج جاندہ ہے حضرات میں صحیح البخاری اندر پڑھے آجے ماں جی عائشہ پھر عبید بن عمیر نو فرمان دی ہیں وے عبید بن عمیر نبی پاک پھر روئی جا رہے اتھرو بہائی جا رہے حتیٰ کہ اس کمیز نالوں جھڑ جھڑ کے نبی پاک دے آنسو زمین تے پہ ڈگ دینے اس طرح زمین نو نمی والا کر دیتا ہے نبی پاک دے اتھروانے ادھروں فجر دیاں اذانہ دا ٹائم ہو گیا تے حبشی بلال رضی اللہ تعالی عنہ آ جان دینے آکے تے آمینہ دلال نو فرمان دینے سونیو نماز دا ٹائم ہو چکا ہے سونیو نماز دا وقت ہو چکا ہے حضرات ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیاں نے جدو بلال نے ویکیا آمینہ دلال روئی جا رہے نبی پاک بڑا ہی رو رہے نے حضرات بلال آندے نے سونیو تسا کیوں آنسو بہا رہے ہو اللہ دے نبی جی اللہ نے تے تواڈیاں اگلیاں پچھلیاں ساریاں معاف کر چھڑیاں نے میرے سونیا میں تواڈے تو قربان جاواں بلال دی جان تواڈے اتو لکھ واری قربان سونیو کیوں آنسو بہا رہے ہو کیوں اتنا زیادہ رو رہے ہو میرے آقا فرماندے نے بلال میں اللہ دا برگزیدہ بندہ بننا چاہنا اوے بلال میں اللہ دے سامنے رو رو کے اپنی جناب والا ذہن اور دل نو ہلکیاں کرنا چاہنا بلال آندہ سونیو اللہ نے تواڈیاں اگلیاں پچھلیاں ساریاں معاف کر چھڑیاں تے نارو والیو پتہ جے نبی پاک نے تے کی فرمایا ہے آقا فرماندے نے بلال آج رات اندر اللہ پاک نے کچھ ایسی ایتاں اتاریاں نے جیڑا بندہ اونا ایتاں نو پڑھ کے سمجھ کے زندگی بسر نہیں کردہ او تباہ و برباد ہو گیا ہے اوے بلال او دی زندگی تباہ و برباد زندگی ہے حضرات او کیڑیاں ایتاں ذرا توجہ کرے آجے آمینہ دلال فرمان دینے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب زمین و سمان نو پیدا کرنے والا پروردگار ہے زمین و سمان نو بنان والا اللہ دی ذات ہے تے جیڑا بندہ اللہ دی ذات زمین و سمان نو کھڑیاں کرنے والی اللہ دی ذات ہے جیڑا بندہ زمین و سمان تے دن رات اندر اللہ دیاں نشانیاں نہیں بیندہ وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے بلال ان ایتا میں محمد نو ہلا کر کے رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم نارو علیو اے جڑا زمین و سمان اللہ نے کھلا رہے ہے اے دن اور رات دا قیام دن اور رات دا تبدیل ہونا اللہ نے نظام
نظام بنایا ہے اے دے اندر ساڈے واسطے ہزاروں نشانیاں نے تے نار والیو ایتھے ایک اور بات کرنی چاہنا وا جس پیغمبر نو اللہ پاک نے اعلان کر چھڑیا سونیو اساں تواڈیاں اگلیاں پچھلیاں ساریاں معاف کر دتی ہیں او پیغمبر کس قدر پہ روندے نے او نبی دیاں راتاں کس قدر رو رو کے گزرن والیاں راتاں او ویرا آتے سی نا میں تے تو اپنی زندگی تے غور تے کریے ویرا کس قدر گناہ اندر کھوب کر کے زندگی پہ گزارنے آئے او ویرا کس قدر جناب والا لتھ پتھ گناہ اندر زندگی پہ گزارنے آئے خدا دی قسم رات بستر تے سون تو پہلو ایمان نال دسی اپنے ضمیر کو لو فیصلہ لے لے رات سون تو پہلو میں تے تو کدی آکھے ربا دن دیاں خطاواں معاف کری سونے آئے اللہ میں تیرا گناہگار بندہ اللہ میں سیاکار بندہ اللہ میں لاچار اور بیکار بڑا کمزور شیطان دالا جاندے ربا معاف کریے حضرات اساں کدی سوچے ہی ویرا نانا اساں کدی نہیں سوچے تے میرا ویر پھر سوچ سے جس قبر اندر آمینہ دلال نے فرمایا سادو سادے جیڑا ساد جدو شہید ہویا آمینہ دلال فرماندے نے سادی شہادت تے رب دا عرش ہل کر کے رہ گیا پر قبر نے تھوڑا جنہ دبایا ساد نو ساد دی کسے وجہ تو قبر نے تھوڑا جنہ جویں ماں بیٹے نو سینے نہ لا کے دبان دیے قبر نے اینا کو دبا کے ساد نال حساب پورا کیتا ہے ویرا دس دے سہی اینیاں غلطیاں گناہ کر کے اس قبر اندر جاواں گے میرا تیرا کی بنے گا خدا را ویر دنیا داری اندر ہی ویندے رہنے ہیں فلانے دا فلان جگہ تے پہنچ چکا ہے فلانے نے جناب والا ایس چیز اندر کامیابی حاصل کیتی ہے فلانے نے فلان چیز اندر کامیابی حاصل کیتی ہے لیکن اصل کامیابی اللہ دا قرآن محمد پاک دا فرمان قرآن اندر اللہ پاک فرمان دینے او لوگ کامیاب ہو گئے او لوگ کامران ہو گئے جڑے جہنم تو بچا کے جنت وچ داخل کر دیتے گئے او کامیاب اور کامران لوگ نے ویرا نہ پجیے نہ عارضی کامیابیاں پیچھے او میرا ویر اسیاں نے چلو کوئی گل نہیں بڑھاپے اندر جا کے نمازاں شروع کر لواں گا خدا دی قسم جے بڑھاپا نصیب ہی نہ ہویا دس کی کران گے حضرات 2 دن پہلوں دی بات میری مادر علمی جامعہ محمدیہ اسلامک یونیورسٹی دا نوجوان نے 22-23 سال عمر بڑا سونا نوجوان ہے دین اسلام دیاں تبلیغاں اصل پیا کر دے خدا دی قسم ہے سیڑیاں اتر دیاں ٹھڈا لگائے سر جا کے دیوار نل وجاز دماغ دی ہڈی ٹوٹ گئی اج دو تک کل 2 بجے جنازہ پڑھ دیتا گیا ہے او ویرا جوانیاں رب نہیں موقع دھندا بڑا پہ اندر جان دے پتہ نہیں بڑا پہ اندر جانا میاں کہ کوئی نہ آج جاندے نیکی شروع کراں گا چل کل تو او ویرا جے اج دی شام جنازہ پڑھ دیتا گیا 10 کیڑے پاسے جاواں گے او ویرا آنے چلو کل تو نمازاں شروع کر لواں گا کل تو فلاں کم نیکی دا شروع کراں گا یار جے کل تک رب نے مولت نہ دتی ویرا 10 کیڑے پاسے جاواں گے خدا را یار آ جاؤ اپنے رب وال لوٹ آئیے اپنے اللہ دی طرف لوٹ آئیے ویرا نہ دنیا داری اندر گمرائی اندر تر دے جائیے اسی آج لگے ہیں دنیا داری راضی کرن واسطے اسی آنے فلانا بھی ناراض
नाराज ना होवे, फलाना भी नाराज ना होवे, फलां भी नाराज ना होवे। वीरा जी ठीक है किसी नू नाराज नहीं करना चाहिए, लेकिन मयार किताबो सुन्नत बना के नाराज ना कर। जे कोई किताबो सुन्नत दे मुताबिक ते जाके माफी भी मंग ले, जे कोई किताबो सुन्नत दियां हद्दां पमाल करवानियां चाहंदा है ते ओदे कोलों आप ही माफी मंग ले। ओ वीरा इंज दियां नाराजगियां नू नाराजगियां ना समझिया करो। वीरा गल दूर ना चली जावे, जो बात मैं दसनी चाहना है, इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह फरमाते ने सोनियो नबी पाक दी 19वीं खसूसियत, सोनियो असां तुहाडी जिंदगी दे अगले पिछले सारे मुआफ कर छड्डे ने। हज़रात दे दी एक मिसाल दे के बात अगे चलावां। गज़वाए बदर नबी पाक ने बदर अंदर कैदी फड़ ले ने, 170 दे करीब कैदी फड़े गए, बड़ियां बड़ियां पग्गां वाले। हज़रात इन्हां कैदियां नू आमीना दे लाल सलातो वसलाम लैके आए ने। आका अपने सहाबा नाल हर बात दा मशवरा करया कर दे। नबी पाक फरमांदे ने अबू बकर दा सेना दे बारे की करना चाहिए। अबू बकर भी नबी पाक वांगू बड़े नरम तबीयत दे मालक ने। फरमांदे ने सोने इन्हां कोलों फिदिया लै लो ते इन्हां नू छड्ड दिओ। अच्छा अबू बकर उमरा ना तू भी कोई राय पेश कर, उमर इन्हां दे नाल की करना चाहिए। उमर फरमांदे ने सोनियो मेरे रिश्तेदार मिन्नू दे दियो, उस्मान दे उस्मान नू दे दियो, सिद्दीक दे सिद्दीक नू दे दियो, अली दे अली नू दे दियो। इन्हां दियां गर्दनां उड़ा दईए, सोने इन्हां दियां गर्दनां मार दईए। आमीना दे लाल ने अबू बकर दी राय नू पसंद फरमाया। इधरों आसमान तो जिबरील कुरान लैके आए, आंदे सोनिया महबूबा जेड़ा फैसला जमीन ते उमर दा है ओ फैसला अर्श ते मैं रब्बुल आलमीन दा। हज़रात इत्थे अल्लाह ने अपने पैगंबर नाल नाराजगी दा इज़हार फरमाया है, यानी कि नबियां कोलों किते थोड़ी बात ऊंच नीच हो सकदी है, गुनाह नबियां कोलों सरजद नहीं होया करदा। हज़रात ये जो बात मैं अर्ज करनी चाह रहा मैं, हज़रात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी 20 नंबर खसूसियत सुनिया ने। आमीना दे लाल दी खसूसियत नंबर 20 है। हज़रात अज मैं ते तो हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह ताला अन्हु हदीस दे रावी फरमांदे ने मैं आमीना दे दीन इस्लाम दा कानून और ज़ाबित है। नौजवानों मेरे बुजुर्गों चंद मिनट मेरी तरफ तवज्जो करे जे, एक दो अहम बातां समझावां ते गल मुकाइए। हज़रात दीन इस्लाम दा ज़ाबिता और कानून है, जेड़ा बंदा नफल नमाज बैठ के पढ़दा है ओनू अद्धा सवाब मिलदा है। अज मेरे वीर कोई जोर दियां सुनतां बह के पढ़दा है, कोई नफल बह के पढ़दा है, कोई इशा दियां आखिरी 2 बह के पढ़दा है। खुदा दी कसम मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी खसूसियत अज मैं ते तू हल्ला के तू नाम ही बह के पढ़े, तू उठ के पढ़, तेनू किन्ने आखिया जरूरी बह के पढ़नियां ने। वीरा बह के पढ़िया ते सवाब भी अद्धा मिलदा है, खड़ा होके पढ़ ताकि तेनू पूरा सवाब मिले। हज़रात नबी पाक दी इत्थे खसूसियत की है, जेड़ा भी बंदा नफल नमाज बैठ के पढ़ेगा या कोई भी नमाज किसी मजबूरी दी वजह तो फर्ज भी बैठ के पढ़ेगा नू अद्धा सवाब मिलेगा। लेकिन आमीना दे लाल दी खसूसियत नबी पाक जेड़ी भी बैठ के पढ़ दे आमीना दे लाल नू सवाब मुकम्मल मिलिया करदा। नबी पाक नू सवाब मुकम्मल मिलिया करदा। अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने सोनियो अच्छा असां बह के पढ़िए ते अद्धा सवाब है, सोनियो तुसी बह के पढ़ दियो ते पूरा सवाब है। नबी पाक फरमांदे ने अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु मैं तुहाडे विचों थोड़ा जिन्ना मैं तुहाडे विचों ज्यादा अजमत वाला शान और मुकाम वाला वा, मैनू रब ने हर मामले च
تواڈے ورگا نہیں رکھیا، بعد معاملات اندر اللہ نے مینوں تواڈے نالوں بہت اوپر رکھیا، اس واسطے میں بیٹھ کے بھی پڑھنا اللہ اجر پورا عطا کر دینے۔ اے نبی پاک دی خصوصیت ہے۔ آئیے حضرات اگلی بات تے غور کریے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات آمینہ دلال دی خصوصیت نمبر 21 ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آج اساں بھی جوانی اندر قدم رکھنے آئے، ہر بندہ اپنی جوانی اندر قدم رکھ کے اگے جاندا ہے۔ اے بزرگاں کولو سنیے، پیچھے لوگ بڑیاں طاقتاں والے بڑی بڑی طاقت لوگاں اندر ہویا کر دیے حضرات، لیکن انہاں دیاں طاقتاں اور جوانیاں ایک پاسے۔ میں آمینہ دلال دی خصوصیت تینوں دسنی چاہنا وائے۔ راوی بیان کر دینے صحابی رسول آندے نے آمینہ دلال علیہ السلام ایک دن اور ایک رات اندر اپنی تمام بیویاں دے کول چلے جایا کر دے، اپنی حاجت نو نبی پاک پورے فرما لیا کر دے۔ سوال کرنے والے نے سوال کیتا ہے کیا آمینہ دلال علیہ السلام اس قدر قوی اور طاقت والے؟ حضرات جواب دین والے صحابی رسول نے فرماندے نے اسی آپس اندر باتاں کریا کر دے۔ آمینہ دلال نو اللہ نے تریاں نوجوانہ جنی طاقت عطا فرمائی ہے، تی نوجوانہ دیاں جوانی دیاں طاقتاں ایک پاسے، آمینہ دلال دی طاقت ایک پاسے وے۔ حضرات دی ایک تھے مثال سنا دیا ہے، خندق دا موقع صحابہ خندق پہ کھود دینے، خندق کھود دیا ایک جگہ تے بہت بڑی چٹان آ گئی، پتھر آ گیا ہے۔ صحابہ کرام نے بڑا زور لایا ہے، بڑے قدان مارے، بڑے جناب والا ہتھوڑے مارے، لیکن یہ چٹان تے ہلن دا نا نہیں لے رہی، یہ پتھر تے ہلن دا نا نہیں لے رہا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اطلاعاں دتیاں گئیاں ہے، اللہ دے نبی جی خندق کھود دیاں سونے ایک جگہ تے چٹان آ گئی ہے، سونے ایک جگہ دے اندر چٹان پتھر آ گیا ہے، اللہ دے نبی اتھوں کھدائی نہیں ہو رہی، تے نبی پاک علیہ السلام تشریف لے کے قدام نبی پاک علیہ السلام نے اٹھایا ہے، اللہ دا نام لے کے اس پتھر تے ماریا، ریزہ ریزہ کر کے سٹ دیتا ہے۔ آمینہ دلال نے پتھر اور جڑی چٹان نے ریزہ ریزہ کر کے رکھ دیتی ہے۔ نبی پاک علیہ السلام اندر اتنی زیادہ طاقت اللہ نے عطا فرمائی ہے، حضرات نبی سب وچوں طاقتور ہویا کر دینے، انبیاء کرام سب نالوں زیادہ جناب والا بہادر اور طاقتور ہویا کر دینے۔ حضرات یہ آمینہ دلال سب نالوں زیادہ طاقت والے، اے بھی نبی پاک دی خصوصیت ہے۔ آئیے نبی پاک دی 22 نمبر خصوصیت دسنی چاہنا ہے۔ آمینہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا ہے، آقا فرماندے نے صحابہ اگر تواڈے وچوں کوئی خواب اندر میں محمد نو ویندا ہے تے یاد رکھ لو انہیں میں محمد نو ہی ویکھے آئے، شیطان میں محمد دی شکل اختیار نہیں کر سکدا، شیطان ہر روپ دار سکدا ہے، ہر شکل اندر، ہر انداز اندر، ہر چہرے اندر شیطان تواڈے خواب اندر آ سکدا ہے، لیکن میں محمد دا چہرہ نہیں لے کے آ سکدا۔ حضرات تھے مفسرین نے لکھے ہے آمینہ دلال اگر خواب اندر آ کے کسے جناب والا خواب اندر نظر آن تے اوہی بندہ پہچان سکتا ہے جنہوں نبی پاک دی سیرت دے اتے مکمل عبور حاصل ہے، یا او بندہ ویکھ سکتا ہے جنہیں نبی پاک نو پہلوں ویکھے ہے۔ حضرات آج میرے تیرے ملک پاکستان اندر ہے، آج تھے میرے تیرے معاشرے اندر نبی پاک ہر آئے دن کسے نو مل دے رہندے نے، تے مل دے بھی اس بندے نو نے جڑا کتے نکر اندر بے کے اکے دے سوٹے مار دائے، نبی پاک مل دے بھی انہوں نے جڑا بوٹی پیند ہے چرس پیند ہے، جڑا قبرستان اندر جا کے چرسان دے سوٹے مار دائے، او دعوے کر کے بیٹھے نے آمینہ دلال میں نو خواب اندر ملے نے، جنہوں حدیث دی تعریف نہیں ہوندی انہوں نبی پاک جناب والا خواب اندر مل پینے۔ خدا رائے نہ فراڈیاں کولوں
بچو، ایمان دیاں ڈاکواں کولوں بچ جاؤ۔ اے ایمان دے بھی ڈاکو نے، اسلام دے بھی ڈاکو نے، انہاں کولوں بچ جو، تواڈے مال دے بھی ڈاکو نے، تواڈے مال تے بھی ڈاکا مار دینے، تواڈے ایمان تے بھی ڈاکا مار دینے۔ حضرات نبی پاک خواب اندر اگر کسے نو مل سکدے نے، اگر تساں ویندے ہو اس کائنات اندر اللہ پاک دا فلا بہت بڑا ولی موجود ہے، محدث موجود ہے، جنوں کتاب و سنت تے مکمل عبور حاصل ہے، جنہیں نبی پاک دی حدیث ایک ایک ان یاد کیتی جویں سورت فاتحہ ہے، جنوں نبی پاک دی حدیث اور سیرت چنگی طرح یاد ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایسے بندے نو نبی پاک اگر خواب اندر مل دینے، سمجھو کہ نبی پاک ہی نے، نبی پاک دا چہرہ ہی دکھایا گیا ہے، کوئی شیطان اندر بن کے نہیں آ سکتا ہے۔ ہاں ایک حملہ شیطان ضرور کر سکتا ہے، کسے اور دی شکل اندر آ کے کہے کہ میں محمد آیا ہوں، کسے اور دا چہرہ بن کے بنا کے لے کے آوے آکے میں محمد تیرے خواب اندر آیا ہوں، ایسے شیطان دے واراں کولوں بچنا ہے۔ حضرات تانوں پتہ نہیں شیطان کس قدر مغرور ہے، شیطان کس قدر ظالمانہ وار کرن والا ہے۔ حضرات امام احمد بن حنبل رحمت اللہ تعالی بہت بڑے اللہ دے ولی اور محدث، امام احمد بہت بڑی شخصیت نے۔ حضرات شیطان آیا آ کے امام احمد دے حملہ کرنا چاہتا ہے۔ امام احمد جو کہ بہت بڑے محدث نے، فوراً آیت الکرسی پڑھ کے اذکار شروع کر دیندے نے، شیطان دوڑ جاندا ہے، پج جاندا ہے، ہن دوسرا حملہ پھر کرن واسطے آیا ہے۔ آندا ہے احمد بن حنبل اج تینوں تیرے علم نے میرے حملے کولوں بچا لیا ہے، ورنہ تو کدی نہ بچدا۔ حضرت احمد بن حنبل آندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم لا حول ولا قوت الا باللہ۔ اوے ظالم اگے نالوں بڑھ کے حملہ کیتا ہی، اگے نالوں زیادہ ہے بھی حملہ کیتا ہی، اگے تیرا حملہ نہیں چلیا ہن میرے علم دی تعریف کر چھڈیا۔ احمد بن حنبل علم تے مان کرے گا تے رب ناراض کر بوے گا۔ لوگوں شیطان تے اس طرح دے حملے کر دے، خدا را اپنی کسے چیز تے مان نہیں کرنا، اپنی ذہانت اور خوبصورتی دلیری طاقت دولت دنیا دی دولت کسے چیز تے مان نہیں کرنا، کہنا سب کچھ اللہ دی عطا ہے، میرا تے کمال ہی کوئی نہیں، اور رب کون کہہ کے دے سکتا ہے، کون کہہ کے لے بھی سکتا ہے، میری تے جان بھی اپنی نہیں، میری تے جان بھی او دی امانت ہے۔ حضرات اس طرح شیطان دے حملیاں تو بچنا ہے۔ آئیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری بات صحیح البخاری اندر سناوت گل مکائیے، آقا فرماندے نے بعثت بجوامع الکلم ونصرت بالرعب، اللہ پاک نے مینوں جامع کلمات عطا فرمائے نے جڑے اللہ نے اس تو پہلو کسے نوں نہیں عطا کیتے۔ حضرات جامع کلمات تو کی مقصد ہے، یعنی کہ آمینہ دے لال گفتگو تھوڑی فرماندے، تشریح دی بہت لمبی ہویا کر دی، نبی پاک جامع مانے گفتگو فرمایا کر دے۔ مثلا آقا فرماندے نے الوالد اوسط ابواب الجنت، والد جیڑا جنت دا مین دروازہ ہے، نبی پاک نے صرف اینی کو بات ارشاد فرمائی ہے، دا بیک گراؤنڈ کتنا بڑا ہے، بیک گراؤنڈ اندر نبی پاک نے ساریاں باتیں سمجھا چھڑیاں نے۔ حضرات آئیے باپ جنت دا مین گیٹ نبی پاک نے صرف اتنی بات ارشاد فرمائی ہے، ایدہ معنی اے بھی لے لو ماں دی خدمت کر کے بندہ جنت اندر جا سکتا ہے، ماں دی خدمت کر کے بندہ جہنم وچ بھی جا سکتا جے۔ حضرات تسی ایتھے پریشان ہوو گے، سوال کرو گے مولانا ماں باپ دی ماں دی خدمت کر کے بندہ جنت وچ تے جاندا ہے، ماں دی خدمت کر کے
کے جہنم وچ کیویں جا سکدا ہے؟ حضرات جڑا بندہ کلی ماں دی خدمت کردا رہندا ہے، باپ دے سر نوں اوندا گریبان پکڑن تک جاندا ہے، وہ اپنا ٹھکانہ جہنم بنا لوے، کیونکہ باپ اسے جنت دا مین گیٹ ہے۔ خدا را باپ دی بھی بے ادبی نہیں کرنی۔ حضرات دوسری مثال آمینہ دلال علیہ السلام دی، آقا فرماندے نے الندم توبۃ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا گناہ دے اتے شرمندہ ہونا اے توبہ کرنا ہے۔ جڑا بندہ گناہ کردا ہے، غلطی کردا ہے، گناہ کر بیندا ہے، گناہ کرن تو بعد دے اتے شرمندگی ندامگی محسوس کردا ہے، اپنے دل اندر گھٹن محسوس کردا ہے، آندا یار ویکھ میں کی کر بیٹھا ہاں۔ آقا فرماندے نے دی شرمندگی ہوئی ہے، دی توبہ ہے، اے دے اندر کتنی چیزاں نبی پاک نے سمجھا چھڑیاں نے۔ حضرات آئیے تیسری مثال آمینہ دلال علیہ السلام دی، فرمایا تبسمک فی وجہی اخیک لک صدقۃ۔ آمینہ دلال فرماندے نے کوئی تیرے کول چل کے مہمان آندا ہے، تیرا مسلمان ویر ہے، آقا فرماندے نے اگے بڑھ کے مسکرا کے ملنا ہے، تینوں صدقے دا ثواب۔ مسلمان ویر دے آن تے تیرا کوئی مہمان آیا، مسلمان ویر آیا، انہوں اٹھ کر کے اگے ہو کے ملے تینوں صدقے دا ثواب ہے۔ ہس کے کسے نال ملنا، کسے نو خندہ پیشانی نال استقبال کرنا، خوش ہو کے ملنا، آقا فرماندے نے یہ بھی صدقہ ہے۔ ویکھو نا کنا کو لفظ ہے، چھوٹی جی نبی پاک نے بات ارشاد فرمائی، لیکن یہ دے اندر کتنی وسعت ہے، کتنی لمبی ہے دی تشریح ہو سکتی ہے۔ بہرحال نبی پاک نو اللہ تعالیٰ نے او خصوصیات عطا فرمائی ہیں جڑیاں آج تو پہلو کسے پیغمبر دے حصے اندر اور کسے انسان دے حصے اندر نہیں آئی ہیں۔ انشاءاللہ آئندہ باتاں اگلے جمعے اندر بیان کریں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده والرسول، أما بعد فإن خير الحديث كتاب الله، وإن خير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ یہ مساجد اسلام دے قلعے نے بڑیاں بڑیاں دشمناں نے اپنی ایڈی چوٹی دا زور لگا کے ویکھ لیا، نہ مسلمانہ دے سینے اندر قرآن کٹ سکے نے، نہ رب دے گھراں بے آباد کر سکے نے۔ حضرات اے مساجد ہر بندے دا اتنا ہی حق ہے جتنا اے دے اندر انہوں چلان والے یا بنان والے نے، ساریاں دی سانجی ہوندی ہے مسجد۔ اور دوست احباب باہر ہن سردیاں نے بالخصوص ویکھو سامنے بیٹھ کے نماز پڑھ دینی یا دھوپ اندر بہندے نے، انہاں واسطے صفاں دا انتظام ہونا چاہیے۔ ان منتظمین تشریف فرما نے جو بھائی صف لے کے دینا چاہے، یہ صدقہ جاری ہے۔ جنی دیر تک کہ باہر بیٹھ کے خطبہ جمعہ سنتے رہن گے، نماز پڑھتے رہن گے، تو انہوں یہ اجر ملتا رہے گا۔ یاد رکھو بعض دوست احباب دے والدین اس دنیا تو عزیز چلے جاندے نے، وہ چاہتے نے اسی انہاں دے ثواب واسطے کچھ کر دئیے۔ حضرت سعد دی والدہ فوت ہوئی ہیں، نبی پاک علیہ السلام نو آندے نے سونیو میں کچھ ہے صدقہ کرنا چاہنا کہ میری ماں نو ثواب ہوندا رہے۔ نبی پاک نے فرمایا
پانی دا کنواں کھدوا دے۔ پانی دا کنواں کھدوانا نیکی ہے، تو نیکی کریں گا، نیک اولاد مرن والے واسطے صدقہ ہے، تیری نیکی کرن دی وجہ تو لوکی پانی پیندے رہن گے، ماں تیری نو اجر ملدا رہے گا۔ حضرات ایتھے تہاڈی دتی ہوئی چیز نیکی ہوئے گی، تہاڈی نیکی اتے لوگ بیٹھ کے نیکی کرن گے، تہاڈی نیکی دی وجہ تو تہاڈے ماں باپ دی قبر اللہ منور کرے گا۔ اللہ کو عمل دی توفیق، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔